میرے امام علی مقام نے فرمایا لینا حسین کسے صورت بھی بیعت نہیں کرے گا، علی شیر خدا دا خون، حسین پتر قربان کرے گا، حسین ویر قربان کرے گا، حسین بھتیجے قربان کرے گا، حسین بھانجے قربان کرے گا، حسین اپنی جان دا نذرانہ بھی پیش کرے گا۔ کسے صورت کسے فاسق فاجر زانی شرابی دے ہتھاں تے علی شیر خدا دا خون بیعت نہیں کرے گا، ہر چیز قربان کراں گا، میں اپنے نانے دے دین نو داغدار نہیں ہون دیواں گا۔ اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، وہ لٹی جائے پاویں جھوک حسین دی، اج نانے دا زندہ اسلام رہ جائے۔ فرمایا لینا کسے صورت علی شیر خدا دا خون بیعت نہیں کرے گا۔ مسلمانہ جس لئے امام نے انکار کیتا ہے حالات خراب ہو گئے، یزید دی طرفوں مسلسل اسرار کیتا جا رہی ہے، امام مسلسل انکار پہ کر دینے، طویل باتیں مختصر کرنا آخر کار میرے امام نے مدینہ شریف تو ہجرت دا ارادہ فرمایا ہے۔ فرمایا ہے میرے نانے دا شہر، اے نا گلیاں وچ میرے نانا میری انگلی پکڑ کے چل دے رہے، اس گلیاں دی میں حرمت دا جب وقار دا خیال رکھاں گا۔ حضور امام علی مقام مدینہ شریف تو مکہ پاک، مکہ شریف تو چل دیا مسلمانوں ایک چٹیل میدان آیا ہے۔ امام نے فرمایا قافلے والیوں کیڑی جگہ ہے، اے کیڑا مقام ہے؟ عرض کی تھی آقا میدان کربلا ہے۔ مسلمانہ جس لے کربلا دا نام سنیا ہے، امام نے فرمایا قافلے والیوں رک جاؤ، سواریاں روک دیو، خیمے نصب کر لو، اے ہوئی حسین دی آخری آرام گاہ، اے ہوئی او جگہ جدے بارے میرے نانا مخبر صادق امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے پہلے ہی فرما چلیا سی میرا حسین کربلا وچ شہید ہوئے گا۔ مسلمانہ سواریاں رک دی جانے، خیمے نصب ہو جاندے نے، دن گزر دے جاندے نے، حالات خراب تو خراب تر ہوندے جاندے نے۔ آخر کار 7 محرم الحرام نو نہر فرات تے پیرا لگ جاندا ہے، یزیدی کتے تے پانی پیندے نے، یزیدی جانور تے پانی پیندے نے، علی دے لال پیاسے نے، نبی دی آل پیاسی ہے، پر پھر بھی 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوانا۔ نبی دو غلاموں 7 محرم دا دن بھی گزر جاندا ہے، رات بھی بیت جاندی ہے، 8ویں محرم دا دن بھی گزر آئے، رات بھی گزر دیئے، مذاکرات مسلسل ناکام پہ ہوندے نے، حسین ڈٹ کے کھڑے نے، لینا کسے صورت بھی علی شیر خدا دا خون بیعت نہیں کرے گا۔ نبی دو غلاموں آخر کار 9ویں تے 10ویں دی رات آ جاندی ہے، شب عاشورے، صبح سیدہ زینب دے ویر قربان ہونے نے، صبح زینب دے پتیجے قربان ہونے نے، صبح سیدہ زینب دے بھانجے قربان ہونے نے، پتر قربان ہونے نے۔ سید زادی خیمے دے اندر 9ویں تے 10ویں دی رات عرض کر دیا نے، شالا رات محرم والی رب سے بریاں دی تھی وے، او شالا رات محرم والی رب سے بریاں دی تھی وے، نہ رات مکے نہ دن چڑھے میرا ویر جدا نہ تھی وے۔ مسلمانوں رات بیت دی جاندی ہے،
دسویں دی فجر دی اذان دا ویلا آ گیا. میرے امام علی مقام نے فرمایا علی اکبر جی بابا حکم ہوئے. فرمایا شہزادیا کھیت دے ٹیلے تے کھڑا ہو جاؤ, اج آخری مرتبہ نانے دی اذان سنا دے, پتہ نہیں پھر زندگی وفا کرے کہ نہ کرے. جی بابا جویں جناب دا حکم ہے. مسلماناں علی اکبر کربلا دی ریت دے ٹیلے تے کھڑے نے, دسویں دی فجر دی اذان پڑھی ہے. اہل بیت طہار اللہ دی یاد وچ مشغول ہو جاندے نے. نبی دو غلام و امام نے فرمایا علی اکبر جی بابا حکم ہوئے. فرمایا شہزادیا جا ذرا میدان دا نقشہ دے ویکھ کے آ, پترا ذرا میدان دا جائزہ تے لے کے آ. جی بابا جویں جناب دا حکم ہے. مسلمانوں علی اکبر کربلا دے میدان وچ اوندے نے. کی ویندے نے ہلے رات دی تاریکی باقی ہے, ہلے صبح دی روشنی نمودار نہیں ہوئی. ہر پاسے ہود عالم یزیدی فوج نے میدان نو گھیرا پایا ہوا ہے. علی اکبر کی ویندے نے ایک برقع پوش بی بی وہ جڑی زارو قطار روندی ہے, اپنے برقے دے پلو نال میدان نو صاف کر دیے. مسلمانوں روڑ چک دیے, نالے برقے دے پلو نال میدان نو صاف کر دیے, نالے زارو قطار روندی ہے. علی اکبر پوچھ دے نے بی بی کون ہے؟ نی بی بی تو کتھوں آئی ہے؟ نی بی بی ایڈے درد نال کیوں پئی رونی ہے؟ مسلمانوں متعدد بار پوچھی آئے, جواب نہیں ملیا. علی اکبر خیمیاں وچ واپس ہوندے نے. آؤ بیٹا نقشہ ویکھ آئیو. عرض کیتی میرے بابا میں نقشہ تے ویکھ آیا وا, ابو میں ایک عجیب منظر ویکھیا ہے. فرمایا شہزادے آیو کی؟ عرض کیتی ابو ایک برقع پوش بی بی ہے جڑی زارو قطار روندی ہے, نل برقے دے پلو نل میدان نو صاف کر دیے. ابو نل روڑ چک دیے, نل زارو قطار روندی ہے. میرے بابا میں بڑا ہی پوچھے مینوں جواب نہیں سو دیتا. مسلمانہ امام نے پتر دے منہوں جس لے نی گل سنیے, امام دیا اکھاں وچ آنسواں دا سیلاب. عرض کیتی میرے بابا روئے کیوں ہو؟ فرمایا میرے شہزادیا میں رواں کیوں نہ؟ علی اکبر پتہ ہی ہو بی بی کون ہے؟ عرض کیتی بابا میں نہیں جاندا. فرمایا شہزادیا یو بی بی کوئی غیر نہیں, اے میرے پترا یو تیری دادی جان میری ماں فاطمہ الزہرا میدان نو صاف کر دیا نے. میرے بچیا میری ماں روڑ چک دیے, میری ماں میدان نو صاف کر دیے. تھوڑی دیر تو بعد میرے پتراں دے لاشے ڈگن والے نے. کدھر روڑ میرے حسین دے جسم وچ نہ چب جان. اوے شالا کوئی پردیسی نہ تھی وے,